عرض کی حضور خبر تے کوئی نہیں، کوئی ہائی سائل ملن واسطے حاضر تھی، ہائی دروازے تے دستک دیتی سی۔ ہاں جی، میں اویس دا فقیر آیا، کرم دا فقیر آیا کھڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ حاضری واسطے آیا۔ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمینجن سرکار فرمایا اے یمن دا کوئی فقیر نہیں، میرا وہ غلام اویس آیا کھڑے جا کوئی دن رات یاد کر۔ عرصہ بیت گیا، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا بھی دور گزرا، عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا جلے دور آیا نا تے آپ ہر سال جلے حاجی حج دوتے آمن، آپ حج دوتے خطبہ ارشاد فرمامن، ہر خطبے میں سوال پوچھ دے ہم تو آرے وچ اویس تا نہیں، ہر سال جواب نہ آوے۔ 9 سال بیت گئے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھ دے اویس دی تلاش ہوئی۔ ایک موقع دیتے آپ 10 سال بعد خطبہ کھڑے فرمیندن حاج دا فرمایا کرن والے جڑے یمن دے شہر دے رہن والے لوگ اٹھی کھڑے فرمایا توارے بچو جڑے کرن دے رہن والے اوٹ، حتیٰ کہ آخر دے وچ ایک بندہ بچ گئے۔ فرمایا اویس دے خاندان دے نال تعلق رکھ دے؟ جی حضور۔ فرمایا اویس کے تھے؟ ہاں جی، ایڈے قابل تک ہونی ہوں دا پوچھ دے پہ۔ ایڈے ذکر دے قابل تک ہونی ایڈا وڈا جنا 36 لاکھ مربع میل دا حکمران کھڑا پوچھ دا ہوئے، آپ کھڑے تھی کہ کھڑا اعلان کریں دا ہوئے۔ فرمایا اویس دا حال سنا؟ ہاں جی، حال کیا پوچھ دے وے؟ اروڑیاں تو کپڑے چڑے، ٹاکیاں جوڑ کے لباس بناوے، نہ گھر ہس نہ چھت ہس، الویندہ کہیں کولو کوئی نہیں، رہندہ جنگل بیابان وچھے، بھوک لگے لوگ کھادی ہوئی شاہ سٹے سن اون کچھ ایسی دھو کے کھاسی، رب دا شکر ادا کریں دے۔ او تا فقیر دیوانہ ہے، بچے کو پتھر مریں دے، وہ ایڈے قابل تکونی کہ 36 لاکھ مربع میل دا حکمران دا پوچھتا بیٹھا ہوئے۔ فرمایا تے کو کیا خبر اویس کون ہے؟ فرمایا دل آدھا پہ اویس نال ملاقات تھی وے ہاں، نسات سے اویس کتا ہے۔